آہ پچھلے کجھ دناں توں انڈین میڈیا دے اتے کی چلدا پیا؟ کی چلدا اے؟ تسیں دس دیو مینوں کی چلدا پیا اے۔ خود انڈینز نوں میں ایہہ گل کردی پئی آں کہ تسیں دس دیو مینوں کی چلدا پیا۔ اوہ باجیاں جیہڑیاں ساڑیاں لویٹ کے تسیں بہائیاں ہوئیاں، ایہناں نوں ذرا ایدھر نوں گھلو۔ ایدھر بتھیرے انتظار کردے پئے اوہناں دا۔ اوہ جیہڑا ارنب گوسوامی اے، اوہدا تاں اگے سنگھ چ پتا نئیں کی پھسیا ہویا، اوہدیاں چیکاں کوکاں ٹھنڈیاں نئیں ہوندیاں پئیاں۔ میں، یقین کرو، آہ تاں اوہنے میرے اگے ایسے طرح مونڈھ رکھ دتا، پتا نئیں کوئی ہور شے ہوندی نا تے میں اینی جذباتی سی کہ اوہدے سر چ وج جانی سی۔ تہاڈے انڈینز دے۔ فیر آہندے نیں جی اسیں یونیورسٹیاں چ پڑھے آں تے اسیں کالجاں چ پڑھے آں تے اسیں فلانے تے اسیں ڈھمکانے۔ ککھ دی تت دھیلے دی تہانوں عقل نئیں ہیگی۔ آہ والا پرزہ تہاڈا بالکل خالی اے، ایتھے بڑیا ہویا گوہا۔ اور جیہڑا ایہہ تسیں جنرل عاصم منیر نوں ملا، ملا، ملا کہندے رہندے آ۔ جیہڑے جنرل عاصم منیر نوں ملا کہندے نیں نا، اوہ ملا جدوں گھرے وڑ کے کھلا کرے گا نا تہاڈیاں وراچھاں نوں، ایہہ میں بڑی نپی تلی گل کردی پئی آں، کیونکہ فیر اوہو جیہیاں گلاں چلدیاں نئیں ہیگیاں، فیر گھم پھرا کے کہندے کہ جی بوٹا گالاں کڈھدا اے۔ اور اک واری فیر میں ایتھے باور کرا داں کہ مودی جی تے اوہدے میڈیا دوست سمجھ لین کہ پاکستان دی امن پسندی نوں کمزوری نہ سمجھیا کرو۔ 20 واری آکھیا اے، ایہہ سمجھدار لوکاں دا شیوا اے، اوہ اوہ گلاں کردے نیں جیہڑے سمجھدار لوک ہوندے نیں۔ اور اگر فیر ساڈا پانی یا زمین یا کوئی وی حملہ کیتا گیا تے جواب پہلے نالوں زیادہ تگڑا تے ٹکا کے ہوئے گا۔ بیٹا، ڈنکا چل رہیا پاکستان دا ہر پاسے، تے کیہدا چل رہیا ایہہ وی تہانوں پتا اے۔ فیلڈ مارشل جنرل عاصم منیر عرف ملا۔ ایہدا پورا اک سلوگن بنا کے رکھیا ہویا اے، پر اوہ سلوگن ایہناں نے چلانا کوئی نئیں ہیگا، اتے پا دینی بیپ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج میں بڑی مشکل نال ایہہ ولاگ ریکارڈ کرن لگی۔ پچھلے ادھے گھنٹے توں مینوں کیمرہ مین کہہ رہیا اے کہ میڈم رول، میڈم رول۔ میرے کول نئیں ہو رہیا رول، کیونکہ میں رول کرن نوں پھردی آں ایہناں انڈینز نوں۔ ایسا رول کرنا نا ایہناں نوں کہ ایہناں دیاں آن والیاں ست پشتاں یاد رکھن گیاں۔ گھم پھر کے اوہی گل آ جاندی اے بار بار۔ میں اینی دفعہ آکھیا کہ اسیں امن دا پیغام دیندے آں۔ میرے تسیں گزشتہ پوڈکاسٹ دیکھو، ولاگز دیکھو، اوہناں دے اتے اک مسکراندا ہویا چہرہ، ایہناں دیاں ہٹدھرمیاں دے بارے میں گل کردی آں۔ آہ پچھلے کجھ دناں توں انڈین میڈیا دے اتے کی چلدا پیا؟ کی چلدا اے؟ تسیں دس دیو مینوں کی چلدا پیا اے۔ خود انڈینز نوں میں ایہہ گل کردی پئی آں کہ تسیں دس دیو مینوں کی چلدا پیا اے۔ اوہ باجیاں جیہڑیاں ساڑیاں لویٹ کے تسیں بہائیاں ہوئیاں، ایہناں نوں ذرا ایدھر نوں گھلو۔ ایدھر بتھیرے انتظار کردے پئے اوہناں دا۔ اوہ جیہڑا ارنب گوسوامی اے، اوہدا تاں اگے سنگھ چ پتا نئیں کی پھسیا ہویا، اوہدیاں چیکاں کوکاں ٹھنڈیاں نئیں ہوندیاں پئیاں۔ کوئی خدا دا خوف کرو یار۔ میں کہنی اگر اک بیان آ وی گیا، چل ٹھیک اے، آ گیا، پوری دنیا نے دیکھیا۔ ایہدا مطلب ایہہ اے کہ چور دی داڑھی وچ تنکا۔ چور آپے ای باؤں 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 کیتی جاندا اے۔ میں، یقین کرو، آہ تاں اوہنے میرے اگے ایسے طرح مونڈھ رکھ دتا، پتا نئیں کوئی ہور شے ہوندی نا تے میں اینی جذباتی سی کہ کسے دے سر چ وج جانی سی۔ تہاڈے انڈینز دے۔ فیر آہندے نیں جی اسیں یونیورسٹیاں چ پڑھے آں تے اسیں کالجاں چ پڑھے آں تے اسیں فلانے تے اسیں ڈھمکانے۔ ککھ دی تت دھیلے دی تہانوں عقل نئیں ہیگی۔ آہ والا پرزہ تہاڈا بالکل خالی اے، ایتھے بڑیا ہویا گوہا۔ اور جیہڑا ایہہ تسیں جنرل عاصم منیر نوں ملا، ملا، ملا کہندے رہندے آ۔ انڈین ٹی وی اینکرز اوہ لوک جیہڑے جنرل عاصم منیر نوں ملا کہندے نیں نا، اوہ ملا جدوں گھرے وڑ کے کھلا کرے گا نا تہاڈیاں وراچھاں نوں۔ ایہہ میں بڑی نپی تلی گل کردی پئی آں، کیونکہ فیر اوہو جیہیاں گلاں چلدیاں نئیں ہیگیاں، فیر گھم پھرا کے کہندے کہ جی بوٹا گالاں کڈھدا اے۔ اج دا ولاگ میں کرنا نئیں چاہندی سی۔ میں آکھیا وی سی اپنی ٹیم نوں کہ اج رہن دیو، اج نہ کرو، منہ چوں بڑا بڑا کجھ نکل جانا اے تے ایہناں نوں برداشت کوئی نئیں ہونا۔ میں تہانوں پہلے وی وارننگ دتی سی کہ ساڈیاں تاں جنانیاں مان نئیں ہیگیاں تے تسیں پنگے کنہاں نال لینے یار؟ نالے اوس بندے نال پنگا۔ پر اک گل میں سمجھی اے، ویسے بندا وی اے ویسے۔ بہرحال، جیہڑے دیکھن والے نیں، جنہاں نے ہنے ہنے سٹارٹ کیتا، اوہ پریشان ہو گئے ہون گے، پتا نئیں خورے کیہڑی گل ہو گئی۔ تے ناظرین، جیہڑا اج دا موضوع اے، اوہ کجھ موضوع ای ایسا اے جیہنے دلی توں لے کے ممبئی تک بھارتی میڈیا دا دھواں کڈھ دتا اے۔ اور کتھوں کڈھیا اے، اوہ تسیں آپ سمجھدار اے۔ اور نیوز اینکراں دیاں آوازاں دے وچ جیہڑی کپکپی اے، اوہ صاف نظر آندی اے۔ بندے بڑا آپ اتوں اتوں ٹھیک نیں کہ سانوں کوئی فرق نئیں پیندا۔ لیکن اندروں لتاں کمبی جاندیاں نیں۔ سٹوڈیو وچ شور پیا ہویا اے، چاہواں ڈگی جاندیاں، کندھاں چ وج وج کے بیڑے غرق ہو رہے نیں۔ کیوں جناب؟ کیونکہ پاکستان دے آرمی چیف جنرل عاصم منیر نے امریکہ دے وچ پاکستانی کمیونٹی نال خطاب کردے ہوئے آکھیا اے کہ جیہڑے جملے اوہناں نے کہے نیں، اوہ سدھے جا کے نا ایہناں دے دل دے وچ اٹیک کیتے نیں۔ اوہ کہندے نہیں ہوندے کہ آکھنا دھی نوں تے سنانا نونہہ نوں۔ سمجھے تسیں؟ ایہہ جنہاں واسطے جملہ ہیگا سی نا، ایہہ اوہناں دے دل تے لگیا۔ پہلا جملہ کہ اگر ہم ڈوبے تو آدھی دنیا کو ساتھ لے کر ڈوبیں گے۔ ہن پنجابی چ دس دے جی بھئی اسیں ڈبے نا، اسیں ادھی دنیا لے کے ڈبنی اے فیر۔ اور ایہدے وچ میں اک چیز ہور کر دیواں، ایہہ جیہڑے پاکستان دے جیہڑے بڑے خیر خواہ، ایہہ جیہڑا میرا جملہ اے نا، ایہہ اوہناں تک وی پہنچ جاوے۔ ایہہ جیہڑے پاکستان دے بہت وڈے خیر خواہ تے پاکستان دے بڑے محب وطن بن کے جیہڑے باہر دے ملکاں چ بہہ کے اپنے ولاگ ٹی وی تے سٹدے نیں نا اور پاک فوج دے خلاف گل کردے نیں، اوہناں واسطے وی اے۔ جیہڑا کہندا اے کہ جی آرمی چیف نے جیہڑا نا ایہہ بیان صحیح نہیں دتا، بالکل صحیح بیان دتا اے۔ تہاڈا آپس چ کسے محلے دے وچ کوئی پنگا پے جاوے نا، اوتھے وی بندہ ایہہ کہندا کہ جے ساڈے بندے نوں کچھ ہویا نا تے چھڈنا اسیں تہاڈا وی ککھ نہیں ہیگا۔ اور میں کہنی آں کہ ایہہ جنرل عاصم منیر نے بالکل صحیح گل کیتی اے۔ جدوں کوئی بندہ سانوں تھریٹ کرے گا یا ساڈے تے کوئی وار کرے گا تے اسیں کی لولے لنگڑے آں؟ کی ساڈے کول کچھ نہیں ہیگا؟ اسیں جوابی کارروائی نہیں کرنی؟ بالکل درست آکھیا کہ ادھی دنیا نال لے کے ڈباں گے۔ تے دوسرا، ایہہ واضح طور تے دھمکی اے۔ دوسرا ایہہ کہ اگر بھارت نے انڈس تے ڈیم بنان دی کوشش کیتی تے اک واری کناں دیاں کھڑکیاں کھول کے تے جنے وی تہاڈے سوراخ ہیگے نیں سارے ہی کھول کے سن لو کہ 10 میزائل مار کے اوہ سارے اڑا دیاں گے۔ بس اینیاں گلاں سی۔ ایہہ گلاں فیر پورے بھارتی میڈیا تے چیخاں چلن لگ پئیاں جی۔ اوہ ہو، مر گئے اسیں، لٹ گئے، برباد ہو گئے، باتھ روم بند ہو گئے ساڈے، اسیں جی باتھ روم جان توں تنگ ہوئے پئے آں، اینیاں ناڑاں ساڈیاں خشک کرتیاں پھڑ کے۔ بھئی اندر دیاں جیہڑیاں ہیگیاں نیں رگاں، اوہ ایس قدر خشک ہو چکیاں نیں۔ ہن اوہ شور مچان والے کہندے آ کہ پاکستان نے نا سانوں ایٹمی دھمکی دے دتی اے۔ او بھائی، ہیلو، ایدھر میرے ول ویکھ، ایدھر۔ ایہہ دھمکی نہیں اے، ایہہ وارننگ اے، جیہڑی پہلے وی دتی سی، اس توں پہلے وی دتی سی، ہن فیر دتی اے۔ لے جیہڑا کرنا ای کر لا فیر کچھ۔ دتی اے بار بار دھمکی تینوں۔ کی کر لیں گا توں؟ توں کر کی سکدا ایں؟ سوائے انڈین میڈیا دے اتے انڈین فیمیل اینکرز تے انڈین میل اینکرز صرف کتے طرح بھونکن توں بغیر یا علاوہ کی کر سکدے ایں؟ تہاڈی اوقات تے تہاڈی ویلیو کی اے؟ اور ایہہ وی یاد رکھو کہ پچھلے 20 سال توں جیہڑا پانی چوری دی تسیں تیاری کردے پئے اے نا، انڈس واٹر ٹریٹی جیہڑی اے نا، کسے نریندر مودی دی یا تہاڈے پیو دی جائیداد نہیں ہیگی، تہاڈی جاگیر نہیں ہیگی۔ ایہہ اک عالمی معاہدہ اے، پوری دنیا جاندی اے ایہنوں۔ لیکن نہیں، تسیں وعدہ کر کے ہمیشہ مکر جاندے اے، کیونکہ تسیں انسان نہیں ہیگے، جانور اے، جانور۔ یاد کرو، جدوں اک واری پہلے وی لاہور دا پانی بند کیتا سی، اودوں وی اسیں جان لیا سی کہ جیہڑا پانی اے نا، ایہہ ساڈی شہ رگ اے اور ایہہ ساڈی ریڈ لائن اے، ایہنوں کوئی کراس نہیں کر سکدا۔ ایہنوں اگر کسے نے کٹن دی کوشش کیتی تے وچوں چیر کے نہراں کڈھ لینیاں تہاڈے وچوں، ٹھیک اے نا؟ اور ایہہ ساریاں گلاں جیہڑیاں نیں، ایہہ لفظاں دیاں گولہ باریاں نہیں ہیگیاں، ایہہ سدھی سٹریٹ فارورڈ دھمکی اے، سٹریٹ فارورڈ دھمکی اے ایہہ۔ بلکہ دھمکی تے تسیں رہن دیو، ایہنوں وارننگ سمجھ لو کہ ہجے وی بچ جو۔ اسیں چاہنے آں کہ تہاڈے بال بچے کتے یتیم ہو کے نہ پھرن۔ ہجے وی کوئی حوصلہ کر لو۔ مینوں تاں اوہ چیز یاد آ جاندی اے کہ یار، اوہ کہندے نیں کہ دشمن وی کم از کم سیانا تے کوئی گن والا ہونا چاہیدا اے۔ ساڈا تاں دشمن ای اینا کوئی للہ ترلہ قسم دا دشمن ساڈے پیش پیا ہویا کہ دشمنی دا وی مزہ نہیں آندا پیا، دشمنی دا وی مزہ نہیں آ رہیا۔ کوئی گل دا کوئی سر پیر لا لیا کرو۔ بہرحال، ایہہ جیہڑا بیان اے نا، صرف اک فوجی سربراہ دا ایہہ بیان نہیں اے۔ ایہہ گل میں واضح کر دیواں ایتھے، اور میرے خیال چ پوری پاکستانی قوم ولوں ایہہ چیز میں باور کرا دیواں کہ جنرل عاصم منیر صاحب نے جیہڑا بیان دتا ہے اور پوری پاکستانی قوم دی ترجمانی کردا ہے، اوہدی سوچ دی ترجمانی کردا ہے اور پوری قوم جیہڑی ہے اوہ اس بیان تے جنرل عاصم منیر صاحب دے نال کھڑوتی ہے۔ اور اوہ لوگ جیہڑے اس بیان دے اتے پاکستانی ہون دے باوجود بھڑکاندے ہے، ایہہ میرا پیغام اوہناں پاکستانیاں واسطے وی ہے کہ اوہ پیغام بھڑکاؤن والا نہیں ہیگا، اوہ اپنی شان ودھاؤن والا ہے۔ جیہڑا باہر دے ملک جا کے وی اپنے ملک دا دفاع کردے آ کہ نہیں بھائی، جے ساڈے ول کسے نے میلی اکھ نال ویکھیا، اکھاں کڈھ لینیاں پھڑ کے باہر۔ تے بھارت دی اصل تکلیف وی ایہی ہے کہ معاشی دباؤ، سیاسی ہلچل، سب دے باوجود پاکستان آ کے اک ساریاں دے سامنے بالکل سیسہ پلائی دیوار بن کے کھڑوتا ہے۔ ساڈے شاہین، غوری، ابدالی میزائل صرف شوکیس چ رکھن واسطے نہیں ہیگے۔ جیویں تسیں اپنیاں جیہڑیاں چھرلیاں پٹاکے جیہے بنائی پھردے آ، جیہڑے تسیں اپنی بھین دے جہیز چ بھیجنے تسیں، اوہ نہیں ہیگا ساڈے کولے۔ اسیں جیہڑی چیز رکھی ہے اوہدا استعمال وی کردے آں، لیکن ٹائم تے، ٹائم تے کریدا ہے تے اس ٹائم دے مطابق کریدا ہے، جنا ٹائم تسیں برداشت کر سکو۔ سمجھ رہے ہو نا فیر کہ نہیں؟ بہرحال، اسیں دشمن دی جیہڑی فوجی صلاحیت ہے، اوہنوں چنگی طرح توڑ مروڑ کے اوہنوں ہی دین دا جیہڑا ڈھنگ ہے نا، اوہ رکھدے آں۔ تے تہاڈیاں چیکاں دے نال سانوں کوئی فرق نہیں پیندا۔ چلو، آ میں تاں کہنی آں کہ اینا کو دبکا تاں میری کافی نہیں سہہ سکی، آ گرین ٹی جیہڑی ہیگی ہے، اوہ وی وچاری ٹھنڈی ہو گئی ہے۔ اور اک واری فیر میں ایتھے باور کرا داں کہ مودی جی تے اوہدے میڈیا دوست سمجھ لین کہ پاکستان دی امن پسندی نوں کمزوری نہ سمجھیا کرو۔ 20 واری آکھیا ہے، ایہہ سمجھدار لوکاں دا شیوا ہے، اوہ اوہ گلاں کردے نیں جیہڑے سمجھدار لوک ہوندے نیں۔ ٹھیک ہے، اسیں جیہڑا نا پابندیاں جھیل کے ایٹمی طاقت حاصل کیتی ہے تے جنگ دے زخم سہہ کے دوبارہ اٹھ کے کھڑے ہوئے آں اور ہر سازش دا اسیں جواب وی دتا ہے۔ اور اگر فیر ساڈا پانی یا زمین یا کوئی وی حملہ کیتا گیا تے جواب پہلے نالوں زیادہ تگڑا تے ٹکا کے ہوئے گا۔ فیر تہانوں پتہ ہے نا کہ پاکستان آرمی جدوں وی کردی ہے تے بہت ٹکا کے کردی ہے حملہ، ٹھیک ہے؟ تے ایہہ فیر تہاڈے پروپیگنڈے کوئی نہیں رہنے۔ میں بینگ اے پاکستانی صحافی تہانوں چیلنج کردی آں۔ جے تاں اوہ کہندے نیں نا کہ ایہناں تلاں چ تیل نہیں ہیگا، جے تہاڈے وچ تیل ہیگا ہے تے آ کتے طرح بھونکن دی بجائے میری اس ویڈیو دا مینوں جواب دے کے وکھاؤ۔ بیٹا، ڈنکا چل رہیا پاکستان دا ہر پاسے، تے کیہدا چل رہیا ایہہ وی تہانوں پتہ ہے۔ فیلڈ مارشل جنرل عاصم منیر عرف ملا، ایہدا پورا اک سلوگن بنا کے رکھیا ہویا ہے، پر اوہ سلوگن ایہناں نے چلانا کوئی نہیں ہیگا، اتے پا دینی بیپ۔ کی کہندے ہو کیمرہ مین صاحب، میں ایتھے ہن بند کر دیاں یا جان دیواں؟ اوہ وچارا انج کھڑا ہویا، اوہنے کوئی گل نہیں سنی ہیگی۔ ٹھیک ہے، بہرحال اک واری فیر کوٹ کرا دئیے کہ پاکستانی قوم اس بیان دے نال کھلوتی ہے کہ جس وی ملک نے ساڈے ول میلی اکھ نال دیکھیا، اگر اسیں ڈبدے ہوئے، اسیں ادھی دنیا نال لے کے ڈباں گے۔ اور پتہ اک بڑی مزیدار چیز ہے کہ ایہہ میں وی لاگ ختم کرن لگی سی، لیکن میرے ذہن چ آ گئی، ایہہ ڈردے کاہتوں ہے؟ اج انڈین میڈیا ڈردا کاہتوں ہے؟ ڈردا تاں کر کے ہے بئی ایہناں نوں پتہ ہے کہ پاکستانی یا مسلمان جیہڑے نیں، اوہ تاں پوری دنیا چ پھیلے ہوئے نیں۔ مسلمان پوری دنیا تے پھیلیا ہویا ہے۔ ایران مسلم کنٹری ہے، بنگلہ دیش مسلم کنٹری ہے، عراق مسلم کنٹری ہے، سعودی عرب مسلم کنٹری ہے، قطر مسلم کنٹریز ہے، بحرین مسلم کنٹری ہے، بہت ساری کنٹریز یار۔ تے ایہناں کولے کی ہے؟ اک ایہہ تے اک اوہ دوجے، اوہ جیہڑے ٹوپیاں ہی ایتھے پھسا لیندے آ، اسرائیل۔ ایہناں نوں پتہ ہے کہ صرف اور صرف اسیں دو واحد ملک آں جنہاں دا کوئی ہور ملک نہیں ہیگا۔ اور ایہناں نوں اپنے تباہ ہون دا خطرہ ہے کہ جے ایدھر ساڈے ول اک ٹھک گیا نا میزائل، تے اسیں تاں بھائی سارے تباہ ہونے آں۔ اسے چیز دا ڈر ہے کہ اگر اور ایہہ وی چیز کہ پاکستان ایٹمی طاقت ہے، پاکستان اپنے کولے اک نیوکلیئر طاقت رکھدا ہے، تاں کر کے ایہناں دیاں رگاں خشک ہوئیاں پئیاں نیں۔ ایہناں نوں پتہ ہے کہ اگر اسیں پاکستان نال ماڑا جیہا وی کچھ کیتا تے اسیں گئے، تے فیر امی جی ابو جی وی بچان واسطے نہیں آن گے، امریکہ بہادر نہیں آئے گا۔ ایتھوں بٹن کلک ہویا نہیں، اودھر اوہ گئے نیں۔ ہجے وی میں تہانوں وارن کردی پئی آں کہ باز آ جاؤ، اس طرح دے بیانات یا پروپیگنڈاز نہ کرو کہ کل نوں تہانوں پچھتاؤنا پوے، کیونکہ پاکستان دی آرمی وی بڑی بہادر ہے اور پاکستان دی قوم وی بڑی بہادر ہے۔ پاکستان دا ہر نوجوان اک فوجی ہے، ٹھیک ہے؟ تے ساڈے جذبے نوں للکارو نہ۔ ایہدے نال ہی ہن ولاگ کردے آں ختم۔ اج دا ولاگ میرے خیال چ اینا ہی کافی ہے۔ باقی دعاواں چ یاد رکھیو۔ انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے ولاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔